قرآن پاک کی بے حرمتی کرنے والوں کو ہمارا پیغام ہے، سویڈن کے صدر کو ہمارا پیغام ہے، اللہ دے پاک کلام چو قرآن دا رتبہ بکھرا اے، اللہ دے پاک کلام چو قرآن دا رتبہ بکھرا اے، اللہ دے پاک کلام چو قرآن دا رتبہ بکھرا اے، جی میں نبیاں وچوں نبیاں دے سلطان دا رتبہ وکھرا اے، اللہ دے پاک کلام چو قرآن دا رتبہ وکھرا اے۔ قرآن پاک کی بے حرمتی کرنے والوں کو ہمارا پیغام ہے، سویڈن کے صدر کو ہمارا پیغام ہے، اللہ دے پاک کلام چو قرآن دا رتبہ وکھرا اے، جویں نبیاں وچوں نبیاں دے سلطان دا رتبہ وکھرا اے، جویں نبیاں وچوں نبیاں دے سلطان دا رتبہ وکھرا اے، جبریل خمیس سدرات رہے محبوب خدا دے کول گئے، معراج دی رات نے دسے آئے انسان دا رتبہ وکھرا اے، اللہ دے پاک کلام چو قرآن دا رتبہ وکھرا اے، اللہ دے پاک کلام چو قرآن دا رتبہ وکھرا اے، ہر جان نے ایک دن جانا ہے، ہر جان نے ایک دن جانا ہے، ہر جان نے ایک دن جانا ہے، جد موت نے آن بلانا ہے، جد موت نے آن بلانا ہے، پر جیڑی نکلی آپ دے قدماں وچ، پر جیڑی نکلی آپ دے قدماں وچ، اس جام دا رتبہ وکھرا اے، اللہ دے پاک کلام وچ قرآن دا رتبہ وکھرا اے، انمول سخن دیاں موتیاں نو وڈلایا اے کئی خزاراں نے، انمول سخن دیاں موتیاں نو وڈلایا اے کئی خزاراں نے، اے سارے شاعر ایک پاسے، اے سارے شاعر ایک پاسے، حسان دا رتبہ وکھرا اے، اللہ دے پاک کلام وچ قرآن دا رتبہ وکھرا اے۔